بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 4 تاریخ ہے تے منگل دا دن ہے۔ انشاءاللہ منڈی آئے ہاں تے پتہ کراں گے، مختلف چیزاں دا پتہ کراں گے کہ کیہڑی کیہڑیاں چیزاں دا اج ریٹ ودھیا گھٹیا، ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پتہ ہے کہ پھل والی سائیڈ تے جیہڑا نا اج کل تھوڑا جیہا پھل جیہڑا نا اوہ مہنگا جا رہیا ہے۔ تے مہربانی کیتی کرو، پوری ویڈیو ویکھی کرو، تہانوں وی پتہ لگے کہ کیہڑی کیہڑی چیز مہنگی، کیہڑی کیہڑی چیز سستی ہے۔ حالانکہ میں اجے گیٹ اگے کھڑا، گیٹ والی سائیڈ تے آیا، جیہڑا سبزی منڈی نوں آیا، فروٹ منڈی والی سائیڈ تے جیہڑا نا گیٹ، اس گیٹ تے۔ تے انشاءاللہ کوشش کراں گے، مختلف چیزاں دا پتہ کراں گے کہ کیہڑیاں کیہڑیاں چیزاں اج جیہڑا نا اس ٹائم مہنگیاں ہن، ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پتہ ہے کہ جدوں دا انار تے انگور آنا گھٹ ہویا ہے نا، اودوں دیاں چیزاں جیہڑا نا کچھ مہنگیاں ہو گئیاں۔ کیونکہ اک دو چار پھل ہن، فیر اوہناں تے زیادہ لوک فیر جیہڑا آندے نیں، تے فیر اوہدی وجہ نال جیہڑا نا چیزاں مہنگیاں ہوندیاں جا رہیاں۔ تے انشاءاللہ کوئی نہیں، اگے مالٹا آ رہیا ہے، نال خربوزہ وی آ گیا، نال ہور چیزاں وی جیہڑا نا نال چل جا رہیاں۔ لیکن انشاءاللہ کم سیٹ ہو جائے گا۔ تے کھٹیاں لالا، کھٹی کی ریٹ ہے ایہہ؟ 300 دی ہے دھڑی، 250 نوں، 60 روپے کلو، یعنی کہ جیہڑا نا بالکل ہے نا، اس ٹائم تے ایہہ پورا بنا بنا مالٹا ہی آ گیا ہویا ہے، بس ہلکا پھلکا جیہڑا رنگ رہ گیا۔ لالا، اوہ بڑے کمال دے۔ اوہ کی ریٹ ہے؟ اوہ 350 دی دھڑی، یعنی کہ 70 روپے کلو۔ بالکل ایویں ہے جیویں سیم جیہڑا مالٹا ہوندا ہے۔ ایہہ 50 روپے کلو، یعنی کہ تن ریٹ ہے۔ تے لالا، اگے جیہڑی پئی ہے شکرقندی، میں کہنا بس فروٹ منڈی ہے، سستا کیہڑا ہے؟ اوہ صرف کیلا ہی ہے ہن، اوہ وی مہنگا۔ ڈاکٹر ہن پھل نہیں دسدے، ڈاکٹر کہندے ٹیسٹ کرا لو بس، ہن گل ہور کچھ نہیں کہندے۔ دیکھو جی، ایہہ حالات ہے، کیونکہ جیہڑے سودے نا، سودے تھوڑے جیہے مہنگے ہن، ایہہ گل حقیقت ہے۔ اس لالے کول تاں آؤ تے فیر چیز وی چنگی کھاؤ تے نال گارنٹی وی لو چیز دی، ٹھیک ہے نا؟ لیکن ایتھے کم سے کم دھڑی جیہڑی نا 1000، 1100، 800، ایدوں تھلے نہیں۔ کیوں جی، ایویں گل ہے؟ کھانا ہے مال تے فیر ویکھ لو، دانا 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 چگ چگ کے جیہڑا نا لائی جاندا۔ یعنی کہ اک پیٹی توں کم سے کم 1 گھنٹہ لاندا دانے چگن تے، تن توں چار ورائٹیاں بناندا، فیر جا کے جیہڑا نا چیز بندی ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ امرود ہن جیہڑا نا موسم دا امرود ہے، امرود ہن آ وی بڑا زبردست گیا، امرود آ وی زبردست گیا اس ٹائم۔ موسمی امرود ہے نا۔ لالا، کنے دی دھڑی؟ 800 دی۔ ویکھو نا، جنہاں نے دھڑیاں لاونیاں نا، اوہناں نے کم سے کم 1 گھنٹہ جس بندے نے لاونا ہے اک پیٹی تے، اک اک دانا کر تے، تے فیر ظاہر ہے مال وی تاں اوہ ہوندا ہے نا کھان واسطے، اگلے نوں پتہ لگدا ہے بھئی جیہڑا نا مال۔ تے دوسرا موسمی دا تاں تہانوں کل وی ریٹ دسیا کہ موسمی 600، 550، 600، 550 جیہڑا نا کریٹ the rate. لالا، کنے the crate ہے؟ اپنا 550، 520 روپے دا۔ 520۔ کنے دانے سر، کنے؟ 18 دانا۔ اوہ موسمی وی 500 دی؟ اوہ وی 500 دی، اوہ وی 500 دی۔ موسمی دا جیہڑا ریٹ ہے نا 500، 550، بس ایہو ہی ریٹ ہے۔ شکری the rate ایہدے نال تھوڑا جیہا گھٹ ہوندا ہے۔ شکری the rate تھوڑا جیہا گھٹ ہوندا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ ساڈی کوشش ہے کہ اج سنگھاڑے والی سائیڈ تے ایہناں چیزاں نے پتہ کریے کہ اج کی ریٹ جا رہیا ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ کھٹی بہت آ گئی، کھٹیاں جیہڑیاں نا بہت زیادہ آ گئیاں نیں اس ٹائم منڈی دے وچ۔ امرود جیویں جیویں چنگا آندا پیا، سوہنا آندا پیا، پتہ وی لگدا کھان واسطے۔ کیوں جی، ایویں گل ہے نا؟ ہن یقین جانو، کھان والا وی ہونی ہے۔ کھان والا وی ہونی ہے۔ 1000 روپے دھڑی، 200 نوں کلو سدھا۔ گاہک بس فیر آ کہندا بھئی ہولا مال لبھے گا۔ ماڑے بندے آں، ساڈا ماڑا ریٹ ہے، ٹھیک ہے۔ ایہہ دین ڈئے جے 500 دی دھڑی دین ڈئے جے، ایدھروں ہی پان ڈئے آں، اتوں بہت اعلیٰ قسم دا امرود ہے، 900 روپے دھڑی، 800 روپے۔ اچھا، گاہک نا کلیم کردے نیں، گاہک آہندے نیں، یار توں بناندا تاں ہے، لیکن جیہڑا تھلے ہوندا ہے نا، تھلے اک دھڑی بیکار ہوندا وچ۔ اصل کہ ویکھو، پتہ کی گل ہے کہ امرود آندا وے باغ دے وچوں، اوتھے چھلی جیہڑی ہے نا لا دیندے نیں، اوہ اپنا لالچ کردے نیں۔ ایتھے سانوں پتہ نہیں ہوندا، اسیں وچ وڑ کے تے چھلی دے وچ بیٹھے نہیں یار۔ ہاں۔ تے کوشش ایہی ہوندی کہ گاہک نوں جیہڑا نا، گاہک نال دھوکا نہ ہووے۔ نہیں، ایہہ ویسے زیادتی نہیں ہے؟ بالکل، بہت زیادتی ہے۔ ویسے اگے اسیں اکثر کئی دفعہ کلیم کیتا ہے کہ مرنا وی تاں ہے نا۔ ہاں جی۔ اکثر کہندا، کلیم کیتا کہ یار چنگی شیلی لایا کرو، جیہڑی چھانٹ کے وکھری۔ پیسے تسی اپنی مرضی دے لیندے؟ اپنی مرضی دے لو۔ ٹھیک ہو، ویکھو نا جی، ایہہ گل حقیقت ایہہ ہوئی ہے کہ پیسے اپنی مرضی دے لے کے نا۔ سارا فلم بنا۔ چل، دیکھو جی، اج بچہ پوری محنت کر رہیا، ٹھیک ہے نا؟ اج بچہ پوری محنت کر رہیا، ٹھیک ہے نا؟ دانے پچھنے آں کہ دانا کنے کنے دا؟ چھوٹے، جیہڑا چھوٹا دانا پیا، ایہہ کنے دا؟ پہلے تے ایہہ دس۔ ایہہ 300 روپے۔ ویکھو جی، ایہہ 300 روپے دا دانا ہے۔ ایہہ والا، ایہہ 450 روپے دا ہے۔ اچھا، اگے جیہڑا پھٹیا ہویا دانا ہوندا ہے نا، اوہدا تھوڑا جیہا ریٹ مختلف ہوندا ہے، اوہدا ریٹ تھوڑا۔ میں کہیا سر، ایہہ وی رکھ لئی؟ کھجور وی رکھ لئی۔ کھجور وی رکھ لئی۔ ایہہ دانے دا ریٹ؟ 300 روپیہ۔ 300 روپیہ۔ ایہہ 400 روپیہ۔ 400۔ ایہہ 450 روپیہ۔ تے اوہ اج پھٹیا ہویا تازہ وی۔ فریش ناریل ہوگا، بالکل خراب کی گارنٹی ہوگی صاحب۔ ٹھیک ہو گیا سر جی۔ خراب چیز نہیں بیچیں گے۔ ٹھیک ہو گیا جی سر جی۔ اگر تسی کسے پندھ توں آؤ گے تے فیر تہاڈے نال کوئی پیار محبت کرن گے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ حالات، کیونکہ اج کل کھٹی جیہڑی نا، کھٹی بڑی آ گئی۔ ایہہ حالات ہے ایس ٹائم۔ ٹھیک، اگے چلیے۔ دیکھو نا، ایس ٹائم مالٹا ایتکی پھل ہے بڑا مالٹے نوں، ٹھیک ہے نا؟ تے ایتکی کھٹی وی جیہڑا نا رج کے آئی، کھٹی نہیں ہے فی الحال تاں ایس ٹائم جیہڑا نا مالٹے دی شکل ہی ایہنے لئی ہوئی ہے۔ کھٹیاں والا تاں ہن کم ختم ہو گیا نا۔ نہیں، نہیں، ہن ذائقہ صحیح ہو گیا۔ ہن ذائقہ بالکل زبردست ہو گیا۔ ایویں ہے جیویں تسی کنوں کھا رہے نے، بس ایہو ہی ٹائپ ہو گیا۔ مزیدار کم۔ ہن کم کھایا کرو، ویسے وی اچھا ہوندا۔ انشاءاللہ صحت واسطے وی ٹھیک ہوندا، کیونکہ ٹھنڈا ہوندا، ایہہ مہنگا نہیں ہوندا۔ اگے سنگھاڑا آ گیا، سنگھاڑے نے پچھیا۔ حاجی جی، السلام علیکم۔ حاجی صاحب، کی حال؟ میں کہیا ایسے گلوں آیا، ویکھے نا، چھاں کر دتی تہاڈے تے۔ حاجی صاحب، اج کی ریٹ شیٹ چل رہیا؟ اج کالا ریٹ ہی ہے۔ ایہہ دوسرا سنگھاڑے دا؟ ہاں، 500۔ 500۔ تے 450۔ 450، 500، 450، 500۔ جیہڑا سنگھاڑے the rate ہے نا، اوہ جا رہیا ایس ٹائم۔ اگے آ گئی ہے دوسرا کھجور۔ کھجور تہانوں پتہ ہے کہ کھجور دا اجے سیزن تھوڑا جیہا کوئی 4-5 مہینے دور ہیگا۔ باقی کھجور ہن نویں آ گئی ہے، کھجور دا فیر لالا، ایہہ چار ورائٹیاں پئیاں نیں۔ ہاں جی۔ ایندا کی ریٹ ہے ایہہ والی دا، ایس دا؟ 150 روپے کلو۔ ایہہ 150، ایہہ والی؟ ایہہ 200۔ ایہہ 200 روپے کلو ہے۔ 250۔ ایہہ 250۔ 300۔ 300۔ بڑا ریٹ لایا ہویا ہے، کمال the rate لایا ہے، پورا پورا ریٹ لایا۔ اگے ہور چیزاں دیکھو۔ سر جی، انار کی ریٹ ہے؟ اگے سورج ہے نا، تاں کی ریٹ ہے انار؟ ہیں؟ آہو۔ ویکھو جی، ایہہ 1500 دی۔ دیکھو جی، ایہہ انار تسی ویکھ لو کہ چھٹاکی دا انار ہے، ایہہ 1500 دی دھڑی ہے۔ ایہہ کی دسیا نے سر؟ ایہہ 2000 دی دھڑی۔ اوہ تسی ویکھ لو، ادھ پاپائیے دا جیہڑا انار ہے نا، اوہ 2500 دی دھڑی ہے۔ ایہہ حالات انار نال ہو رہیا۔ انار جیہڑی کر رہیا نا، ایہہ گل واقعی صحیح گل۔ ہن تاں بیمار بندہ وی کہوے کہ میں انار نہیں کھانا، اوہنی دوائی لے آواں۔ ایہہ حالات جیہڑا نا ایس ٹائم، ایہہ دوسرا۔ جی بھا جی، ریٹ دسیے تہانوں۔ ایہدی ویڈیو بنا۔ آہ بھائی 150 روپے کلو۔ جی۔ وی آئی پی کھجور۔ آہ بھائی 200 روپے کلو۔ لالا تیرے نال ویکھدا پیا غصے نال وی ریٹ کی دسیا۔ اچھا۔ میں ودھ ریٹ نہیں دسدا، صحیح دس رہیا۔ 150 روپے کلو، 200 روپے کلو، ایہہ 150 روپے کلو، ایہہ 250 روپے کلو۔ وی آئی پی کھجور۔ نال ایہہ وی دسیا کرو نا، مال نواں آیا ہے، ٹھیک ہے نا؟ مال نواں۔ کیونکہ بعض اوقات لوک کہندے نیں کہ یار ایہہ مال پرانے ہوندے نیں وچ۔ نویں کھجور بھاویں، بالکل وی آئی پی کھجور چیک کرو۔ ایہہ لازمی برائے مہربانی ایہہ دسیا کرو کہ نواں مال آیا ہے۔ کیونکہ گاہکاں نوں پتہ ہووے، گاہک جیہڑے آون نا، اوہ فیر گلہ شکوہ نہ کرن۔ ٹھیک ہو گیا۔ نویں کھجور بالکل۔ ٹھیک ہو گیا۔ 0 میٹر۔ ایہہ سال بعد نویں آندی ہے جی۔ سال بعد نویں آندی۔ ٹھیک ہے۔ اگے ایران دی پچھ لئی۔ لالا، کی ریٹ ہے ایہہ والی؟ ایہہ جناب 500 روپے کلو۔ 500 روپے کلو، یعنی کہ جیہڑا ایران دی ہے نا، اوہ والی 500 روپے کلو۔ باقی ایہہ ملدی ایہناں نوں تاں ریٹ ملدا ہے دوسرے دا، من دے حساب نال جیہڑا نا ایہناں نوں ریٹ ملدا، دوسرا ریٹ نہیں ملدا ایہناں نوں۔ باقی نمک جیہو جیہا لینا ہووے، جیہو جیہا دل کرو، مصالحے جیہو جیہے ہون، اوہ تہانوں منڈی چ لازمی لبھن گے۔ جدوں وی تسی آؤ گے انشاءاللہ منڈی چ ضرور جیہڑا نا تہانوں ملے گا۔ مصالحہ جیہو جیہا کہو گے، اوہو جیہا تہانوں مصالحے وی ملن گے۔ ایس ٹائم جیہڑی مسئلہ ہویا نا، ایہی ہے۔ باہر مسئلہ بڑا مین ہیگا، باہر سودے نہیں لگن دیندے۔ جیہڑا سودا لاندا اوہ چک کے لے جاندے نیں۔ منڈی دے حالات ہوندے نیں، کم ٹھنڈا ہویا، ڈاؤن ہویا۔ ایہہ پریشانی بنی ہے منڈی والیاں۔ دیکھو جی، جس بندے نال اسی گل کرنے آں نا، اوہ ایہو ہی گل کردا ہے کہ یار باہروں جدوں گاہک آئے گا تے ساڈے کول خریدے گا۔ ہاں، بالکل، باہر سودا۔ جے باہروں گاہک نہیں آئے گا تے ساڈے کول سودا کیویں خریدے گا؟ باہر دا جیہڑا مسئلہ بنا ہویا نا، اوہ تھوڑا جیہا جیہڑا نا، اوہ خراب جیہا ہویا ہویا ہے، بڑا ہی زیادہ ہی خراب ہویا ہے۔ جیہڑا وپاری ویکھو ایس ٹائم پریشانی دی حالت وچ ہے۔ بہت زبردست۔ ظاہر ہے بچیاں جوگے جدوں بندہ روٹی کمان آندا ہے، شام نوں بچیاں جوگے روٹی نہیں لے کے جاندا تے اوہدے ذہن وچ کی جائے گا، اوہدا دل کی کہے گا؟ ایہہ سب توں بڑے۔ بٹ صاحب بڑے پچھے بیٹھے ہو، کی گل ہے؟ اج بٹ صاحب بڑے پچھے بیٹھے ہو۔ بٹ صاحب کی گل ہے؟ گند وچ بیٹھے ہو، مچھر نہیں وڈھ رہیا؟ میری بی بی تھوڑا ذرا پریشان ہو رہے پیرا فوسکو، باہر دے جیہڑے ریڑھیاں لگان والے نیں، اوہناں نوں مخصوص جیہی جگہ دے دیو، تہاڈی بڑی مہربانی ہے۔ منڈی بہت اسی پریشان ہاں، سودے نہیں وکدے پئے۔ اگر اوہ ایہہ باہر کوئی سودا ویچن گے، لگان گے تے ایتھوں منڈی سودا وکے گا، اوہناں دے بچیاں دی روٹی بن جائے گی، ساڈی وی روٹی بن جائے گی۔ تے مہربانی کرو، گند توں پچھاں ہو جاؤ، کوئی مچھر وڈھدا جے۔ ہاں جی۔ تہانوں پتہ ہے اج ڈینگی 1 منٹ توں پہلے ہو جاندا ہے۔ پنجاب بنن ڈیا ساڈا، ویکھو گند کیویں پیا۔ ہاں، ایہہ وی دسو ذرا منڈی دی صورتحال۔ میں کہیا جی، آہ ویکھو، تہاڈے کول ہی سامنے ہے نا سارا کچھ، ہاں جی۔ تہاڈے سامنے ہے۔ مارکیٹ کمیٹی دا۔ تسی سارا بارے چ ایہہ وی دس دیو کہ لاہور کی منڈی، پاکستان کی منڈی بڑی ہے۔ انشاءاللہ کرن گے، کرن گے، آندے پئے نیں انشاءاللہ۔ کل لگے ہوئے سی، اج اوہ چک لین گے۔ ایہہ وی دکھا دو نا کہ دیکھو ذرا صفائی دا، مارکیٹ کمیٹی والی صفائی دا تھوڑا، تہاڈی مہربانی۔ لاہور منڈی میں یہ کام۔ سر، اج دا جیہڑا ریٹ ہے موسمی، شکری، جی، جی۔ اک تاں موسمی 48 دانے چ آندی پئی۔ ہاں جی۔ اک آندی پئی 60 دانے چ۔ 60 دانے چ آ رہی ہے۔ دوواں ریٹ اکو جا رہیا ہے۔ دوواں the rate اکو جیہا ہے، 60۔ موسمی دا جیہڑا شکری مالٹا اوہ تھوڑا ہی تھلے ہے۔ بالکل ایس طرح ہی ہے، اوہدا کوئی 10-20 روپے تھلے ہیگا۔ ہاں، تے جیہڑی ایہہ پئی ہے؟ ایہہ وی آئی پی چھانٹ ہیگی۔ ایہہ چھانٹ ہیگی۔ چھانٹ دا کی ریٹ ہے؟ چھانٹ دا اسی 250 روپیہ لے رہے ہاں۔ دیکھو جی، چھانٹ جیہڑی نا، ایہہ 100 دانہ ہوندی۔ ہاں جی۔ 100 توں اُتے وی چلی جاندی۔ ہاں جی۔ لیکن ایہہ ایس ٹائم جیہڑا نا 250۔ اور بٹ صاحب ٹھیک ہو؟ اللہ تعالیٰ خوش رکھے۔ دیکھو، ایہہ حالات منڈی دا ہے کہ منڈی وچ جیہڑا ہے نا تھوڑا جیہا گاہک نہیں ہے، کیونکہ فروٹ منڈی چ خاص کر گاہک نہیں ہوندا۔ چلو سبزی تاں مجبوری ہے لجانا، لیکن ایہہ اوہدے جیہڑا نا سبزی والی تاں سائیڈ تے مجبوری ہوندی ہے جانا، کھانا ضروری ہے۔ دیکھو نا کڈا کڈا شکری مالٹا آ رہیا، تسی ویکھ کے دل خوش ہو جاندا۔ عام بندے نوں ایندا پتہ وی نہیں لگدا کہ کیہڑا شکری، کیہڑا مالٹا، دوسرا ہے کہ موسمی، عام بندے نوں نہیں پتہ لگدا۔ حالانکہ عام بندے نوں پتہ ایہہ ہونا چاہیدا کہ جیہڑی موسمی نا، اوہدی پچھلی سائیڈ تے نا اک جیویں روپیہ نہیں ہوندا، ٹھیپے طرح جیہڑا نا اوہدا نشان ہوندا ہے۔ تے جیہڑا ہوندا ہے دوسرا شکری مالٹا، اوہدا کدی وی نہیں نشان ہوندا۔ سر، فروٹر دا کی ریٹ ہے سر جی؟ 800 روپے۔ سر، ایہہ 60 دانہ ہی ہوندے؟ 60 دانہ ہے، 800، کیونکہ نویں فصل جیہڑی نا، نویں فصل بڑی زبردست چیز ہوندی، تے فیر ظاہر ہے ہن اجے مہنگی وی ہے، کیونکہ اجے مالٹا نہیں شروع ہویا۔ جدوں مالٹا شروع ہوئے گا، اج موسمی بہت آئی ہے، اج زیادہ موسمی آئی ہے، تاں واسطے جیہڑا نا موسمی the rate بس مناسب ریٹ ہے، کوئی ایڈا مہنگا نہیں۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ایہہ اگے تہانوں گریڈ فروٹ دا وی دکھاواں گے۔ اجے تاں فی الحال منڈی دا ہی جیہڑا نا حالات دکھا رہے ہاں بھئی کہ کیہو جیہا مال پیا، ٹھیک ہے نا۔ اگے چنگے گریڈ فروٹ دا مال تہانوں دساں گے۔ سر، ایہہ کنے کو دی ہے جالی؟ اچھا، جالی والا دیکھ لو، چلو کوئی مسئلہ نہیں، کیونکہ ایہدے وچ مختلف سائز ہوندے نیں۔ ایس ٹائم فروٹر جیہڑا نا، فروٹر منڈی چ ضرور آن لگ پیا، 800 روپے دا ایس ٹائم ویچ رہے ہیں، ٹھیک ہے نا۔ اور ٹھیک ہے، خوش؟ اللہ خیر کرے۔ ایہہ حالات ہے منڈی دا، ٹھیک ہے نا۔ 18 دانے۔ 5.5 دا جیہڑا چنگا، جیہڑا بہترین ہے نا، ایہہ اوہدی اسی گل کر رہے ہاں، ایویں عام نہیں۔ دیکھو نا، دانے پتہ لگدا ہے، ویچن والے نوں پتہ لگدا۔ 550 دا 18 دانے، صحیح زبردست ریٹ، بہترین ریٹ، چیز وی چنگی۔ گل اصل چیز دی ہوندی ہے کہ چیز چنگی ہے، اوہدا ریٹ وی چنگا ہے، جے چیز ماڑی تے اوہدا ریٹ وی ماڑا ہے اس ٹائم۔ ٹھیک ہے۔ انار ہو گیا، انار دیاں دو ڈلیاں کر دے۔ ایہہ تہاڈا ساتھی بیمار ہویا ہے۔ بچیاں والا کھانا کی؟ پاپڑ۔ پاپڑ کھا رہیا، پاپڑ۔ ہیں؟ ویچدا کریٹ تے کھاندا پاپڑ۔ نہیں وے، اوہ دوانا ٹاپ ٹاپ the ویچدا ہے، کھاندا پاپڑ ہے۔ خدا دا خوف کر، کی ہو گیا؟ مال تیرے اگے چنگا پیا ہے، جان بنا، اپنا رنگ لیا۔ ایہہ بڈھیاں والا مال کھاندا پیا۔ بچیاں والا کھا رہے، گل صحیح ہے۔ ہاں بھئی، سارے مگر تیرے چڑھ گئے یار۔